چلو ابو، اللہ دا شکر اے، مہینہ ڈیڑھ بھالے نوں وی ہو گیا گیاں۔ تے باقی ویکھ لا، ایہو جہے چنگے بندے ہوندے ای نہیں۔ بھئی، چاچے پریمی سانوں رہائش دے چھڈی اے۔ تے اوہنوں اسی ایہہ وی آکھیا، بھالے وی اوہنوں آکھیا بھئی توں ساڈے کولوں کرایہ لئی رکھیں، لیکن اس کی کم کیتا اے؟ اس آکھیا، نہ، میں ایہو جہا کم نہیں کر سکدا۔ جتنی دیر احمد شیر نہیں آمدا، تسی اتھے ای اپنا سکون مارو۔ میری دھی، میری سندی پئی گل؟ اکھان بنیا ہویا، اصلاں تے مل بھریے، ملوں مہنگے نہیں ہوندے۔ جیہڑے اصل ہوون نا، او اصل ای رہندے نیں۔ تے لیکن انج پریمی خاندان بندہ، اس ایہہ آکھیا بھئی ضرور شہر چ جا کوارٹر لینے دے کرائے تے، اج مکان اچ تسی چار ڈنگ کڈھ لو۔ تے نالے میرے ابے دا بیلی اے نا۔ کیوں نہیں؟ واہ ابا واہ، ایہہ تے تیرے بیلی اے۔ میری دھی، جدوں وی لگدے بڑا نہیں ہو جائے اپنے۔ وعلیکم السلام۔ کیوں کھپدا پیا؟ آ، پریمی۔ اے چاچا، تسی مینوں ایہہ دسو بھئی میں تہاڈی روٹی پکا کے رکھی آ، تسی کدے گئے ہوئے آ؟ او چھورے، میں اتھے اک چھور آ، اوہدے کول لینے ہن پیسے۔ تے او وی ودھائی نہ پئے دیندے، انہاں دی ہو گئی فوتگی۔ اچھا۔ انہاں دھمی ویلے او روٹیاں پکائیاں، تے انہاں آکھیا بھئی چاچا توں اتھوں ناشتہ کر۔ ہلا بھائی، اک مینوں گل دس، جیلے روٹی شوٹی پکے، چاہ چو پکے، اس ویلے تینوں کم یاد آ جاندے، جدوں کسے آیا تیری گل وی ایہا بنی ہوئی اے۔ پتہ کی اے، جیہڑی قسمت ہوندی اے نا، او قسمت، روٹی کھاندے پئے ہو نا تے باہروں سد وگ جاوے تے او گراں نہیں کھجدا۔ چاچا، تہاڈی بڑی بڑی مہربانی اے کہ جیہڑا تساں سانوں رہائش وغیرہ دتی اے، تے اسی ایہہ تہاڈا احسان پوری زندگی نہیں لاہ سکدے۔ تے باقی ایہہ ہے کہ بھائی جدوں آیا نا باہروں، ادوں میں انشاءاللہ تعالیٰ نا بھائی کول پیسے لے کے ادا کر دیساں۔ نہیں، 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 پیسیاں دا نہیں، نہیں، گل میری سن، گل۔ تے نالے اک گل ہور چاچا، جدوں توں تھک جاویں نا ساڈے توں، تینوں لگے بھئی ہن اس گھر وچ انہاں نوں میں نہیں رکھ سکدا، تاں وی سانوں دس دیویں، اسی مکان لے لیساں شہروں۔ بھالے میں نہ آکھیا۔ نالے پتہ کی پریم خان بھراوا، وقت تبدیل ہو گیا۔ پتہ اگے آہدے ہن بھئی اپنے مارن تے چھاویں سٹیندے نیں۔ تے دوآ مارے تے دھپ تے میری دھی سٹیندا۔ نالے ہن وقت دے نال نال گلاں پئی بن جان، ہن پرائے مارن تے چھاویں سٹیندے نیں۔ اپنے مارن تے دھپے۔ اپنے مارن تے دھپے، او آہدے نیں بھئی تھائیں تڑف تڑف کے مارن۔ او میں تہاڈا اپنا بیگانہ نہیں، توں ایہہ دسو بھئی احمد شیر نوں میں تاں نا مہینے توں اتے تے نہیں۔ ہاں۔ ڈیڑھ مہینہ ہو گیا۔ ڈیڑھ اک مہینہ ہو گیا۔ کوئی کش گھلی وی نے کہ کوئی؟ نہیں، حالے تیکر کوئی نہیں نے گھلی۔ تے کل میری گل ہوئی آ، تے مینوں آکھیا نے بھئی کسے چیز دی ضرورت؟ میں آکھیا نہیں بھائی، مینوں کسے چیز دی کوئی ضرورت نہیں، اسی ایڈجسٹ کر جاساں۔ چھورے جھکنا نہیں۔ کسے شے دی ضرورت ہووے نا، جے ہن وی تہانوں کوئی پیسے ہوئے نہیں، کوئی ضرور ہن میں تہانوں نہیں آکھیا ہویا۔ کوئی نہیں رولا۔ اے پیسے میرے کول ہے۔ نہیں، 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 اللہ مالک سکھ دے۔ نہیں، نہیں، اجے تے ٹائم صحیح پاس پوندا۔ اتنا دی اللہ مالک کریسی، احمد شیر پت تے پیسے آ جاسن۔ اسی تاں نہیں جھکدے چاچا، کوئی نہیں رولا، انشاءاللہ تعالیٰ۔ توں اچھا بندہ اے۔ تے باقی ایہہ ہے کہ ساڈی ماسی دا تاں تہانوں پتہ ای اے، جیہڑی اچے بول بولدی آ تے بڑی چٹاں کردی آ۔ احمد شیر دی اوقات نہیں باہر جاون دی، اینوں اتھے ای کدے کم دھندے تے لاؤ۔ ابو، ایہہ دسو بھئی، انہاں نال ویسے ملاپ شلاپ کوئی نہیں ہویا؟ ملاپ کوئی نہیں۔ ادوں کا میری دھی، میں تے مڈھوں اپنے پتر دی خوشی دے وچ گھروں کوئی نہیں نکلیا۔ تے میں اللہ کر کے انجا سنیہا دیونا اے بھئی نہیں، اسی تیرے لگدے آسے تے انج توں نہ ای کر۔ او گھر پئے ہوئے سوانی آکھیا میں نہیں دیندی۔ اچھا، اس گل نوں چھڈو، او وگ وی گیا اے۔ سنو نا، نیڑنا نہیں کسے نوں، تے جیہڑا اے نا صبر کرو تے رب اجر ضرور دیندا اے۔ چاچا، تینوں اک پتہ اے نا، بھئی اپنے ای شریک ہوندے آ۔ اس کیتی آ شریکاں والی، تے میرے بھرا دی اس بہوں بے عزتی کر لئی آ۔ اس آکھیا اس دی اوقات ہے باہر جاون والی، اینوں اتھے کتے دیہاڑی دپے تے لاؤ۔ اس بڑی غلط گل کیتی آ تے بڑے اچے بول بولے آ۔ پر ایویں بھرا، یقیناً گل وروں میرے دل چوں اجے تے نوں جاندا، جیہڑے اس بول بولے ہن نا۔ اونج میرا پیو اونوں گھلیا یا نہ گھلیا، میرے پیو دی ضد بن گئی آ، کیونکہ ساڈی ماسی سانوں ٹارچر کیتا۔ اک اساں دواڑا ویچیا، میری گل سن۔ اللہ مالک کرنا میرے پت نوں اٹن دے، میں کئی ادواڑے لے لیساں۔ اوتھے اوہدے دم دی خیر۔ اچھا، گھر وی پے جاسی، ادواڑے وی واپس آ جاسن، پریشان نہ ہوو۔ تے باقی سنیہا اک واری دے آویاں، ہو سکدا انہاں نوں نہ پتا ہووے بھئی۔ نالے مینوں اک پیو مصرع دسیندا اے بھئی اوکھے وقت حیات دکی وئی سین، پر سنگت دی سمجھ تا آ گئی، ہیں؟ اچھا، ٹھیک اے، میں اوہدے ٹھیک، میری دھی توں جا نا، تے نالے چاچے واسطے گھٹ چاہ دا ای بنا، او جو دمی ساہ نکلے، صرف او ساتھوں منگدا نہیں۔ او نہیں، میں اک ستھر تے گیا تے اوہدے نال فیتا آکھنا، چاہ وی پیتی، میں ڈھیر چاہ، مڑ اگر تہانوں پتہ۔ چلو، جا توں گل کرنی سمیر دی۔ چھوہر میری بڑی اچھی ہے۔ اللہ مالک۔ نہیں، ملکاں دیاں وی دھیاں ہوندیاں، پر دھیاں چ فرق ہی ہوندا۔ بہوں چھوہر ہے جی، ایں بختاں آلی، ساجرے اٹھیندی، بہو کھر دیسی، روٹیاں پکائیسی، اٹھائیسی، آکھسی، "ابو تاں اٹھی آ کے روٹی کھا لے۔" جے چنگی آ تے او ساڈے دل وچ جگہ بنائی میرے، خاص کر میں اونوں نہ آکھیا بھئی اے آہ کوٹھے نیں، آہ چابیاں نیں، اے سارا کجھ تہاں دا۔ جتنی دیر تہاڈی قسمت میرے نال ہے، میں فرق نہیں کرنا۔ اگر رب وارث نے، دوئی رہ گئی گل شریکاں دی، شریکاں دا کم کی؟ او گلاں ہی کردے۔ شریک شریک ہی ہوندے نے۔ شریک کانے توں وی ڈاڈھا ہوندا، جے کانا جیہڑا ہے نا، اس توں وی ڈاڈھا ہوندا۔ تے دوئی گل انج اے پریمی، تیری جیہڑی نیک ہے نا، جے پچھلے ڈنگ زندگی دے نا، تیری نیک میں نہیں بھلا سکدا۔ او یار، میری کیہدی نیک؟ کجھ وی نہیں نیک۔ تہاڈا اپنا چنگا، رب مینوں جزا دتی ہے تے میں تہانوں آکھیا۔ جدوں میرا پتر تے میری دھی گئے سی نا اس دے بوہے تے، او نہیں کھاندی، اس دا ٹھڈوں دا وی تینوں دسیا اے بھئی پیسے کجھ رہ گئے تے مرن آلی شودی مر گئی۔ تے پچھوں بنی آئی تک میرا 5 روپیہ دے، میں جدوں پتر لوے نا میرا کلا پاڑ۔ او نہ پریشان ہویا کر۔ بڑیا، میرے کول جے روویں تے میرا وی دل اوکھا ہوندا تے توں نہ رونا۔ پریمی، میں دھی کول روندا نہیں، دھی نوں میں دساں تے میرا کلا پٹ ہویا، میرے دل وچ۔ مسیر، میں تے ٹھیک ہاں، توں اپنی سنا۔ بالکل ٹھیک ٹھاک، اللہ دا کرم ہے۔ اوتھے جا کے مڑ بھل گیا، رابطہ ہی نہ کیتا۔ واہ واہ۔ ہاں۔ مسیر، تینوں بھلنا ہے بھلا؟ خیر ہے ہی نا۔ تے ہور کی، ہن وی میں کال کیتی ہے۔ ایڈا اوکھا نادیہ کولوں نمبر لیا، دیندی نہ، پتہ نہیں اونوں کیہڑی میرے نال دشمنی ہے۔ میں اس کمینی نوں ترے واری آکھیا بھئی اونوں ثنا نوں نمبر دے آویں، مڑ او کاوڑ تے نہیں دے آئی۔ بھلا میرے نال اونوں کیہڑی شے دی کاوڑ ہے؟ پتہ نہیں، او پیسیاں دی وجہ توں بنے اس۔ چلو، سیٹ ہو جاسی گئی۔ تے ہور سنا، کم شم ٹھیک ہے؟ جدوں اوندی بھرجائی بن گئی ہے نا، صحیح ہو جاسی۔ ہاں، او تاں انج ہی گل ہے۔ تے دسو، کم اوکھا تاں نو؟ اوکھا ہوئے، سوکھا ہوئے، ہن پردیس وچ آ گیا، ہن اوکھے سوکھے مڑ 2 سال دکھنے نے مڑ۔ تینوں تاں میں آکھیا توں رہن دے ایتھے، کوئی کم کر لے، پر مڑ تیری تاں ضد ہوئی۔ نہیں، میں کم صحیح لب گیا ہے۔ ہو سکیا تاں کوئی پتہ نہیں، میں چھٹی تے آواں 1 سال بعد۔ ہاں، کیہڑا دسدا پیا سال بعد چھٹی تے آواں؟ تے پردیس وچ مڑ ایویں ہوندا ہے، سال دے سال پے جاندے نے۔ توں مہینے بعد آ جا۔ ہیں؟ کیہدے نال گل کردی پئی ایں؟ امی، کی ہو گئی؟ آمد شیر ہے۔ کیوں آمد شیر نال پئی گل کرنی ایں؟ کیوں گل کردی پئی ایں؟ کیوں دا کیہڑا مطلب ہے؟ مسیر ہے میرا، گل کردی پئی ایں تے کی ہو گیا؟ کیوں؟ مسیر ہے میرا، کجھ نہیں لگدے ساڈے، بھکھے نہ ہون تاں۔ امی، خدا دا ناں ہی ہے، جیہڑی اے بھکھے تے رجے ہوئے والی ہے، تیرے منہ تے زبان تے گل چڑھی ہوئی نا، اینوں مہربانی کر کے ہٹا چھڈ، کی رولا ہے تینوں؟ کیوں ہٹا سٹاں؟ دس نا۔ اے مینوں او ساڈے اوقات انہاں دی ہے ساڈے نال ایتھے بہون دی یا رہون دی یا ساڈے نال کھلوون دی انہاں دی اوقات ہے؟ امی، توں مینوں ہک گل دا جواب دے، اے اوقاتاں کدوں آ گئیاں نا؟ جیہڑے تینوں کوئی نہیں پتا بھئی او تیری بہن دے اولاد ہے تے میری مسیر ہے، تیرے بھنیوئی نوں، تینوں کی رولا ہے امی؟ بھین دی اولاد ہے نا، بھین مر گئی ہے، میرے کجھ وی نہیں لگدے، میں تینوں اگے وی آکھیا ہے۔ تیرے کجھ نہ لگن، میرے بہوں کجھ لگدے تے تیرے آکھن نال میں انہاں نوں چھڈ کوئی نہیں دینا۔ سمجھ آئی نا؟ اگے توں بڑیاں اپنیاں من مانیاں کردی۔ ہن اے دس، توں جو انہاں نہیں پیسے دتے، کیوں کوئی نہیں گیا؟ وگ نہیں گیا تے اللہ دا شکر ہے اینے ہن۔ ثنا، مینوں اے دس، ایہو جیہاں گلاں کر کے مینوں ٹارچر کیوں کردی رہنی؟ ٹارچر والی کیہڑی گل ہے؟ سچی گل دی اگر تہانوں کاوڑ لگدی تے لگے پئی۔ میں ویکھ ساں، جیہڑا روپیہ ادھروں بھیجنے وگ تے گیا ہے، لیکن سیٹل ہجے جدوں ہونا ہے نا، اودوں پتہ لگنا سو۔ امی، اے مینوں دسو، جدوں ایتھوں او وگ گیا اتنے خرچے کر کے، تے اوتھے ہوندا او کی سیٹل نہ ہوسی؟ اللہ دے حکم نال پیسے گھلنے ہی ایسو، سمجھ آئی ہے نا؟ ہاں، مینوں پتہ، جیہڑے بینک کالے انہاں دے ہونا نا، او وی مینوں پتہ ہے۔ امی، اللہ توں ڈری کرو، کجھ مٹھا بولی کرو، ایہو جے بول اللہ نوں پسند نہیں جیہڑے توں کرینی ایں۔ اللہ سائیں توں ڈردی ہاں، لیکن انہاں توں نہیں ڈردی، غریب بندیاں توں۔ جیہڑے غریب ہن، مکان وی ویچ دتا نے، او زمین وی ویچ کے تے او بیٹھے ہن ستاں میلاں تے۔ اللہ معاف کرے، اللہ معاف کرے، پتہ نہیں اللہ جانے تینوں امی کیوں سمجھ نہیں آندی۔ تیرے دل وچ تاں کوئی رحم والی، کوئی پیار والی گل ہی کوئی نہیں۔ اے پیسے کی پہلی واری تاں نہ ویکھے؟ پہلی واری ویکھے تاں واسطے توں۔ ہن توں انہاں دی ہمدردی کرینی پئی ایں تے میرے نال زبان لڑیندی پئی ایں، ہیں؟ اپنی کوئی زبان کنٹرول چ رکھ، توں میری دھی ایں۔ تے امی تیری دھی آں تے کی مطلب، ہن میں سچیاں گلاں وی تیرے نال نہ کراں؟ تینوں انہاں نال کوئی شریک ہے، مینوں تاں ہے کوئی نہ۔ میرے ہاں شریک، ٹھیک ہے نا؟ میں تینوں اگے وی آکھیا، ہن وی آہنی پئی آں بھئی او میرے شریک ہن، میرے کجھ نہیں لگدے۔ جیہڑے غریب ہوندے نا، غریباں واسطے میرے ہمدردی کوئی نہیں ہوندی میرے واسطے، ٹھیک ہے نا؟ لیکن نہ میں کرنی ہمدردی انہاں دی۔ تے توں جیہڑی ہمدردی کردی ہے نا امن شیر دے واسطے، او مینوں تیرا سارا پتہ، لیکن ایہہ تیری خواہش پوری میں کوئی نہیں ہون دینی۔ کیہڑی خواہش تساں میری نہیں پوری ہون دینی؟ تیری ایہہ ہوسی بھئی میں مسیر نال شادی کر لیساں تے مسیر میرا ہے، میں کدی ایہہ تیری خواب پورے ہون نہیں دینے۔ ایہہ اگے وی اس گل دا تہانوں جواب ٹھیک ہے کہ میرا مسیر ہے، اگر میری قسمت ہوئی تے میں پرنی جاساں۔ مینوں اس گل نال کوئی فرق نہیں پوندا، اوندے کول پیسے ہوون یا نہ ہوون۔ تینوں پوندا ہے تے تینوں پوندا رہوے۔ تے باقی دوئی گل ایہہ رہ گئی، میں مسیر نال گل کردی پئی ہم تے توں تہاڈا فون بند کر چھڈیا۔ انج نہ کیتا کرو، آخر او ساڈے خون دے ہن، او پرائے کوئی نہیں۔ ساڈے خون دے کوئی نہیں، پتہ نہیں کیہڑے گندے خون دے ہن، ٹھیک ہے نا؟ توبہ۔ بکواس کٹ کر تے اٹھ ایتھوں، کوئی کم کر جا کے۔ فون تے ہی لگی رہنی اے امن شیر نال۔ جانے اوہنے پیسے بھیجنے، ہن ویکھساں کتنا کو روپیہ دیندا اے۔ او مکان ہی ویکھساں کیویں لے لیسی واپس، یا زمین کیویں لیندا آ کے۔ رڑیاں کڈھ کے نہیں گیا۔ وعلیکم السلام۔ کی حال ہے جی؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ اچھا، ساڈے ایتھے نا ہے دوسرا، کی نام اے، نازین تو لتھا کھلوتا ہے، بیوہ عورت اے اک دا یار۔ بیوہ تے ایتھے صرف فرزانہ ہی ہے۔ ہاں، فرزانہ۔ اوندا گھر کتھے؟ کیوں، خیر ہے؟ اوندے واسطے اک نوٹس آیا، عدالتوں آیا تے انہاں نال ملنا آہی۔ کیہڑا نوٹس؟ میرے دسن دا نہیں؟ نہیں، نہیں، تہاڈے دسن دا نہیں، سو گل ہوندی، پرائیویسی ہوندی، مڑ او اسی اجازت نہیں بھئی دس سکیے۔ ہاں۔ تے اگر تسی مہربانی کر کے گھر دس دیو، تہاڈی مہربانی ہوسی۔ پچھوں پچھو نا کسے سڑک تے جاؤ، اگے جا کے۔ مہربانی دا راہ تاں دس دیساں تہانوں، کوئی ڈھیر رولا تے نہیں، کوئی مسئلہ تے نہیں؟ نہیں، او مڑ تاں اگے دسیا، کوئی پرائیویسی وی نہیں، میں دس نہیں سکدا، تسی شفقت کر دیو، دس دیو۔ آہو سامنے موٹر ویہندے پئے۔ جی۔ ایہدے نال وچلا بنا جاندا ہے۔ او بنے تے لگسو تاں اگوں دسدا پیا ہوسی بھونا والا گھر ہی۔ فرزانہ ناں دسیا نے؟ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ اوکے، اوکے، بہت مہربانی۔ کوئی مسئلہ نہیں۔ شکریہ سر۔ تابعدار ہاں۔ کی رولا ہووے، وکیل آں تے فرزانہ نوں ٹکرنا ہے۔ کوئی تاں مسئلہ ہے جیہڑا نہیں دس کے جاندا۔ چلو، جیہڑا وی ہویا، پتہ تاں لگ ہی جانا۔ پتہ نہیں ایہہ چھوہر اندر کردی کی رہندی ہے بیٹھی ہوئی۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ کی حال ہے جی؟ ٹھیک۔ فرزانہ تہاڈا نام ہے جی؟ ہاں جی، میرا نام ہے۔ عدالتوں آیا، تہاڈے نال اک گل کرنی آہی، بہہ کے کر سکدے ہاں؟ ہاں جی، کر۔ بیٹھو۔ جی، دسو۔ اچھا، تہاڈے ناں دا اک نوٹس آیا ہے بھائی، تقریباً اج 2 مربع زمین دے نا تہاڈے چورس ہو۔ ہاں جی۔ انہاں دے وچ ہے تہاڈا زمین وی آندی تقریباً ادھواڑا اکو۔ ہاں جی۔ ایہہ وی ہے سرکاری، 2 مربع نکلیا ایتھوں ٹینڈر سرکاری۔ تے اوندے وچ زمین آئی ہے تہاڈی وی۔ تے لہذا تسی ایہہ نا تقریباً دو اک دناں دے وچ خالی کر دیو۔ تے حکومت آنا تے انہاں ڈھا دینی نے۔ تے کیویں میں خالی کر دواں؟ میں پیسے بھرے ہوئے نو۔ او پیسے تساں بھرے یا نہیں بھرے، او سرکار نوں تاں نہیں نا پتہ۔ جدوں ایہہ سرکاری زمین چ آ گئی تے بس ہن ایہہ سرکاری ہے، ایتھے تے کوئی کجھ وی نہیں کجھ کر سکدا۔ لیکن مینوں سمجھ نہیں آندی پئی بھئی سرکاری کیویں؟ ساڈے وڈے وی ایتھے رہندے رہے نو، اتنی عمر گزر گئی ہے سانوں۔ او بے نظیر دے کے گئی آ، تے بے نظیر مر گئی۔ ہن حکومت آ گئی ہور، تے او ہن اپنی جتنی زمین ہے نا سرکاری، او لے کے ٹھیکیاں تے دیندے پئے نو۔ تے ایہہ تقریباً 2 مربیاں دے وچ ایہہ زمین وی آ گئی ہے تہاڈی وی۔ تے ایہہ تہاڈا مکان او 2 دناں دے وچ انہاں آ کے ڈھا دینا نے۔ انہاں پیغام گھلیا کہ انہاں نوں آکھو اپنی ہر چیز کونج لوے، نال نال جتنے گھر ہن سارے انہاں ڈھا دینے۔ تے تسی ایہہ اپنا ہر چیز کونج لو۔ چلو ٹھیک۔ ٹھیک ہے جی۔ واہ اماں واہ۔ سنا، کی حال ہے؟ ٹھیک ہے؟ ہن سنا، کدے گئی تیری جائیداد تے تیری بھوئیں تے تیرا گھمنڈ تے تیرا پیسہ؟ تینوں میں کی آہندی ہم کہ امی اچے بول نہ بولے کر، اللہ نوں ایہہ پسند نہیں۔ پر نہیں، تیری تے ساریاں توں وڈی دشمن ہی میں بن گئی ہم۔ ہن مزہ آئی؟ ثنا، میں اگے بہوں ٹینشن چ آں، مینوں ہور طنزیہ گل نہ کر، ٹھیک ہے نا؟ توں تے مینوں میری دھی لگدی ہی نہیں، جی جی گلاں کرنی اے۔ تے امی میں صحیح گلاں کردی آں، مینوں وی توں اپنی ماں لگدی ہی کائنوں کہ توں میری ماں ہے۔ تے تینوں میں ہزار واری سمجھا سمجھا کے، امی، انج نہ کیتا کر، اے گھمنڈ پیسے تے نہ کیتا کرو۔ اے ہر شے اگر اللہ دیندا ہے تے اے لے وی سکدا ہے۔ تے ہن ویکھیں او کیویں لے لیندا ہے۔ ہن چپ کر جا۔ ہور گل کرن دی ضرورت ہی کوئی نہیں۔ بھگت، ہن توں وی در بدر تے نال تیرے میں وی در بدر۔ دوویں ماواں دھیاں کتے جھگی لا کے بہہ رہنیاں پکی تے، ہے نا؟ اے تے ثنا، چپ کر جا تے اندر چل جا۔ حالی تک وی اوہا تیری آکڑ ہے۔ مینوں سمجھ نہیں آندی پئی کہ سوہنے رب نے ای اللہ میریا، میرے بھرا دیاں کتنیاں کالاں آئیاں پئیاں۔ میں تاں فون چارجر تے لایا ہویا تے بیل وی بند آ، پتہ کوئی نہیں لگا مینوں۔ ہن جس ٹائم گل ہونی ہے نا، ابو نال وی اس کھپنا ہے تے میرے نال وی اس کھپنا ہے ڈھیر سارا۔ السلام علیکم۔ کی بنسی؟ وعلیکم السلام۔ کیا حال نادیہ؟ اج میں تیرے نال ناراض کوئی نہیں، غصے ہو کے کوئی نہیں بولنا تیرے نال۔ کیوں، اج کی ہو گیا؟ مینوں احساس ہو گیا اس گل دا بھئی تیری غلطی نہیں، ساڈی ماسی دی غلطی آ۔ تے باقی نالے میں خوش وی ہاں۔ کیوں؟ او اس وجہ توں کہ بھائی پیسے گھلے ہن تے اسی او ادواڑا واپس لے لیا اپنے آلا۔ چلو ماشاءاللہ، اچھی گل ہے۔ تے توں پریشان کیوں ہے باؤ؟ مینوں تاں منہ انج نہ کر، اج میں تیرے نال نہیں کھپدی، کوئی نہیں ناراض، کوئی نہیں ناراض، کوئی نہیں ناراض نصیر۔ نالے بھائی احمد شیر مینوں سمجھایا، اس مینوں آکھیا بھئی ثنا دا کی قصور ہے؟ اوندے نال توں آمدی جاندی وی کوئی نوں، اوندے نال گل وی صحیح طریقے نال کوئی نوں کردی، اوندے نال ناراض رہندی ہے۔ تے مینوں سمجھ آ گیا کہ تیرا واقعی کوئی قصور نہ، تیری ماں دا ہی قصور آ۔ اچھا، تیرے واسطے چاہ بناواں؟ نہیں، توں میری گل تے سن لے کہ میں تیرے لائی کس واسطے آں۔ ہاں۔ جیڑا کجھ وی ہویا نا نادیہ، ہاں۔ جیڑا کجھ وی میری ماں کردی آ یا بولدی آ یا تینوں اے گل کرن دی کوئی نہیں لوڑ او۔ میری گل تے سن، ہاں، اس نوں سزا ڈھی گئی ہے۔ سزا ڈھی گئی، کی مطلب؟ ہاں، او جیڑے اچے بول بولدی آ نا، ہاں۔ تے جیڑا اونوں پیسے دا گھمنڈ آہی، اپنی جگہ دا گھمنڈ آہی، او سارا کجھ اج ختم ہو گیا۔ اج ختم ہو گیا؟ کی ماسی ٹھیک تاں ہے؟ اوندی طبیعت تاں ٹھیک ہے؟ او تاں ٹھیک ہے، لیکن جیڑی جگہ آہی نا، او سرکار دی جگہ آہی۔ تے ہن آرڈر دے چھڑیا ہے، صبح نوٹس آیا ہی کہ سانوں 2 دن چ خالی چاہیدی ہے۔ خالی چاہیدی ہے؟ کی مطلب؟ عجیب جئی گل دسی ہے۔ نادیہ، میری گل سمجھن دی کوشش کر۔ جیڑی ساڈی جگہ ہے نا ساری، او مینوں سمجھ آ گئی ہے، او سرکار دی آ، انہاں آرڈر دے دتے ہن۔ ہاں، انہاں آرڈر دتے نے کہ سانوں واپس دیو، تے امی تاں آہندی آ کہ میں پیسے وی اوہدے دتے ہوئے ہن، اس دے باوجود وی ہر شے ختم ہو گئی نادیہ۔ ثنا، میری گل سن، کوئی وی ہے نا، رشتہ دار ہے یا غیر ہے یا کوئی وی ہے، اوہنوں انج طرح نہیں دتکارنا چاہیدا جویں تیری ماں ساڈے نال کیتا۔ لیکن ساڈی او اج وی ماسی ہے، ساڈے دل وچ اوندے واسطے کوئی کھوٹ، کوئی بدنیتی نہیں ہے۔ اور دوسرا، اسی تاں اونوں کدی وی بد دعا نہیں دتی، کیونکہ ساڈی ماں دے نال رل کے جمی ہوئی آ۔ تے جو وی ہویا ہے، ہویا تاں بہوں غلط ہے۔ تے ہن تہاڈا کی بنسی، کدے جاسو تے کی کرسو؟ کوئی پتہ نہیں کدے جاساں ہے تے کی کرساں ہے۔ میں تاں اس نوں آکھیا ہے، صاف صاف آکھیا ہے کہ جو کجھ وی ہویا نا، اے تیری وجہ توں ہی ہویا ہے۔ جیڑا توں بندے نوں بندہ نہ سمجھدی اور اپنی اوقات وچوں باہر نکل گئی آ۔ توں انج نہ آکھ، تیری ماں ہے، ماواں نوں اوقاتاں نہیں دسیندیاں، ماواں ماواں ہوندیاں۔ او ساڈی وی ماں ہے۔ میں مجبور ہو گئی ہاں نادیہ، میں کتنا اس نوں سمجھایا ہے۔ اچھا، توں پریشان نہ ہو، اللہ بہتر کرسی انشاءاللہ تعالیٰ۔ تے باقی ساڈے لائق کجھ ہے نا، تے توں دس، اسی تیرے نال وی آں تے تیری ماں دے نال وی آں۔ کوئی گل نہیں، او ساڈے نال جو کیتا، سانوں اس ساڈیاں اوقاتاں دسیاں، تہاڈی اے اوقات ہے، تسی اس اوقات دے مالک ہو۔ لیکن اج الحمدللہ، الحمدللہ سانوں ستے خیراں، سانوں مسئلہ ہی کوئی نہیں۔ تے میرا ویرا جدوں دا باہر گیا نا، ساڈیاں ادھیاں مشکلاں تے آسان ہو گئیاں۔ باقی جیڑا رب ہوندا ہے نا، او دیون تے آوے تے بندے نوں دیندا وی اوندی اوقات توں ودھ کے ہے۔ تے جدوں لون تے آندا ہے نا، اس ٹائم او بندے دی چھوٹی جئی غلطی نوں پھد کے نا، تے اگے اگلے دے رکھ دیندا ہے، ٹھیک ہے؟ نادیہ، اس چیز دی سمجھ آ گئی ہے۔ تے باقی ٹینشن اس چیز دی ہے کہ انہاں تاں آکھیا ہے کہ 2 دن چ خالی کرو، تے اسی کدے جاساں؟ ساڈے کول تے ہور ثنا، توں پریشان نہ ہو، اسی نا گھر وی لیندے پئے آں واپس اپنا، تے او ادھواڑا وی واپس کر لیا، تینوں میں اگے وی دسیا ہے۔ تے کوئی رولا نہیں، تسی ساڈے گھر راہندے رہوے آ۔ تے چاچا ملنگی؟ ابو نوں چھڈ دیو، ابو کجھ وی نہیں آہندا۔ ابو وقتی ضرور کھپدے ہن، ناراض وی ہوندے ہن، لیکن میرے ابو ورگا کسے دا ابو نہیں۔ میرا ابو دل دا بہوں مسلمان بندہ ہے۔ اچھا نادیہ، مہربانی، مینوں تاں امید وی کوئی نہ۔ جیہڑا ماس ہوندا ہے نا، او نواں توں کدی جدا نہیں ہو سکدا، ٹھیک ہے نا؟ چل، جا کے میں امی نوں خوشخبری دینی آں۔ ہاں، تے ساڈی خدمت دی کوئی وی ضرورت ہووے، لوڑ، اسی حاضر ہاں ہر دم۔ ہن تھوڑا ہس کے وکھا۔ ٹھیک ہے، ہن میں خوش ہو گئی۔ میری مسیر مینوں ہسدی ہوئی چاہیدی ہے، تے نالے او ہسنا چاہیدی ہے جیہڑی پہلے آہی۔ میرے اتنے ناراض ہون تے وی کھی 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 کردی رہندی آ۔ اچھا ٹھیک ہے، میں چلدی ہاں، امی نوں جا کے دسدی ہاں۔ ہاں تے ویسے میں امی بھائی نال ہوندی گل؟ ہاں، گل ہوئی تے آ۔ اونوں کوئی نوں دسیا؟ نہیں، میرے چ ہمت اچھا ٹھیک ہے، توں اونوں نہ دسیں کیونکہ او پردیس وچ ہے تے او پریشان ہو جاسی، تے میں اونوں آپے طریقے نال دس لیساں، تے توں جا کے خالہ نوں ایہہ خوشخبری دے دے۔ ٹھیک ہے نادیہ، میں چلدی ہاں۔ ہاں، ٹھیک۔ واہ میرے اللہ، تیری شان ہے۔ سانوں ساڈی اوقات دسی آ ساڈی ماسی۔ پر اج جو اوندے نال ہویا ہے، میرے حساب دے مطابق تاں صحیح ہویا کسے حد تک، لیکن کوئی نہیں، ساڈے دل مسلمان ہن، ساڈی او ماسی ہے، ساڈی اونوں جتھے وی ضرورت ہوئی، اسی اوندے نال آں۔ پتہ نہیں سویر کدھر نکل جاندی، نہ دسدی نہ پچھدی۔ آ گئی؟ آ گئی امی، سارے مسئلے دا حل ہو گیا۔ کیا مسئلے دا حل کا ہو گیا؟ ساڈے رہن بہن دا او حل ہو گیا ہے۔ کتھے کر کے آئی ہے جی؟ کتھے کر کے آئی ہاں؟ میں گئی ہاں نادیہ ولوں۔ نادیہ ولے؟ ہاں۔ تے کی کرن گئی سے انہاں ولے؟ کی کرن گئی ہاں؟ کی مطلب، انہاں نوں دسیا بھئی ایہہ مسئلہ ہو گیا تے بھئی ساڈے کول رہن دا بندوبست کوئی نہیں تے اس آکھیا کوئی مسئلہ نہیں، تسی ساڈے کول رہ لوے۔ اچھا۔ ہاں۔ دس آئی ہے میرے شریکاں نوں بھئی ساڈے نال آ مسئلہ بن گیا؟ امی، ہاں؟ شریک، مڑ شریک کی ہو گئی امی؟ او ساڈے اپنے تے انہاں توں علاوہ ہور میں کدے جاونا ہائی؟ ثنا، مینوں لوڑ کوئی نہیں تے نہ میں انہاں دے گھر جاونا تے نہ انہاں دے کول رہنا ہے، ٹھیک ہے نا؟ میں روڑیاں تے باہر آساں، روڑیاں تے سیں لیساں، روڑیاں چگ لیساں۔ مرن تائیں میں انہاں دے بوہے تے نہیں جانا، مر جاساں۔ امی، کی ہو گئی؟ ایہہ ضد چھڈ دے، حالی تک او ضد توں نپی ہوئی ہے۔ ہور اساں کدے جاونا، ہور کوئی واہ ہے؟ بڑی واہ ہے۔ اک کم بن گیا ہے آپاں دوناں دا۔ تے ذمہ داری وی انہاں نے چک لئی ہے، مکان وی انہاں نے دتا ہے۔ تے انہاں آکھیا تسی اتھے آ جاؤ۔ کی ہو گیا امی؟ میں تیرے نال آں، توں اسی، نہ کوئی ساڈے نال کوئی بندہ ہے، تے ایویں کیویں کسے دے کول جا کے اسی رہیے؟ حالات دا اج کل پتہ ہی بھئی کیڈے خطرناک حالات ہن۔ لیکن میں انہاں کول نہیں رہنا، میں اتھے کم تے چل جانا۔ امی، ویسے افسوس والی گل ہے۔ غریب بندے۔ امی، کی ہو گئی؟ غریب او کوئی نہیں۔ انہاں جیہڑی اپنی بھوئیں دتی آ نا، انہاں واپس لے لئی ہے۔ تے جیہڑا مکان ویچیا نے، اوہدے وی انہاں تھوڑے بالے پیسے دے چھڈے نے، او وی واپس لیندے پئے نو۔ تے او غریب کوئی نہیں۔ توں حالی تک او شریکاں والی گل کردی ہے تے او اوندے منہ چوں تے میں سنیا ہی نادیہ دے۔ اس تے کوئی ایسی ویسی گل نہیں کیتی، او تے ساڈے بارے کجھ ہور ہی سوچدی ہے، لیکن توں حالی تک وی او ضد نپی ہوئی ہے۔ میری او ضد تے توں او رہنی ہے۔ میں کدی ضد اپنی نہیں ختم کر سکدی، ٹھیک ہے نا؟ امی، تے توں میرے نال ٹر، آپاں نا چلیے۔ توں اپنے بارے نہ سوچ، توں میرے بارے تاں سوچ نا۔ سوچیا ہے، رل کے کم کرساں، کھاساں پیساں، ہور کی ہے؟ مطلب تیری جیہڑی آکڑ ہے، او ختم کوئی نہیں ہونی۔ میں تیرا انتظار کردی پئی ساں، تے چلیے انہاں لے۔ بعد وچ جیہڑا سامان ہے، انہاں آکھیا اسی آپ ہی آ کے چک لیساں۔ امی، میری گل سن، ایہہ غلط فیصلہ ہے، اوداں ہی وگ جانا ہے نا۔ میں جیہڑا تینوں آکھیا کم او نہیں کرنا، تے جے توں آکھدی پئی ہے بھئی شریکاں لے چلیے، تے میں اودے چل جاں تیرے آکھے؟ امی، او شریک نہیں ساڈے، کی ہو گئی؟ بس کر چا۔ میں جیہڑا آکھ چھڈیا تے آکھ چھڈیا، اتاں اٹھ۔ او چلیے اودے۔ اے سر نوں ایڈی پیڑ چڑھی بیٹھی ہے نا۔ اللہ رحمت کریسی میری دھی دے سر نوں۔ ابو کدھر گئے آ؟ بوانے تینوں میں کوئی نہیں دساں، توں اس ویلے بیٹھیا ہی اندر ہو۔ تے میں آکھیا اج میرا دل کیتا نادیہ دی، میں آکھیا اج کٹے دا گوشت لے آونا۔ ابو۔ تے او کٹے دا گوشت او وک گیا، تے بکرے دا پیا کلو، کتھوں لے کے آ گیا؟ چلو چنگا کیتا ای، نہیں میں ہنے بنا دیندی آں۔ ابو، تہاڈے نال اک گل کرنی آہی۔ اگے آئی آہی ثنا میرے کول، تے اوہ کافی پریشان آ تے روندی پٹدی پئی آ۔ او اس توں کہ جیہڑا انہاں دا گھر ہے نا، او سرکار دا نکلیا ہے، او سرکاری بھوئیں تے انہاں نا انہاں نوں وارننگ دتی ہے بھئی تہاڈے کول 2 دناں the time ہے تے تسی نا اے جگہ ویہلی کرو، اپنا ڈٹھا کرو، جدے جانا ای نے نکلو اتھوں۔ تے او کافی پریشان ہوئی ہوئی آ۔ تے میں اوندے اگے حامی بھری ہے بھئی اسی ادھواڑا وی اپنا بھوئیں والا واپس لے لیا ہے تے گھر وی واپس لیندے ودے آں۔ تے تسی پریشان نہ ہووو، تسی ساڈے کول آ جاوے۔ میں تے کوئی غلط کم تاں نہیں کیتا۔ میری گل سن۔ تینوں میں اگلی واری ایہہ گل روکی آہی بھئی میری دھی، ایہو جہے بندے دا کھاڑا چھڈ دے۔ سندی پئی؟ توں اس گلاں تے مڑ ای لگی ہوئی ایں۔ تے اس دی نیت ایسی آہی، اس توں اجے تے تاں بھوئیں کتی اے۔ اس دے نال پتہ نہیں کیڈے کیڈے شر ہونے نوں۔ ابو، اللہ نہ کرے، کسے دے بارے چ انج نہیں آکھیندا۔ بے شک اس کیتیاں، لیکن اسی تاں نہیں نہ کر سکدے۔ باقی تسی تے بھرا نال کائنی کیتی؟ بھرا نال اگے گل ہوندی رہی ہے میری، تے اونج ہن میں ایہہ گل کوئی نہیں دسی، ہن میں اونوں کال کردی پئی ہاں۔ کریس نا، کال کریس اس نوں، اونوں خوشخبری دے بھئی اج تیری آنٹی دا چن چڑھے پئے نیں۔ ابو، چپ کرو، کال کردی پئی ہاں۔ ہیلو۔ السلام علیکم۔ وعلیکم السلام بھائی، کی حال چال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک، شکر اللہ دا، تس سناؤ۔ طبیعت صحت ٹھیک ہے؟ میں بالکل ٹھیک، تس سناؤ، سارے ٹھیک ہو؟ ہاں جی بالا، ٹھیک ٹھاک۔ 1 منٹ ٹھہرو، مینوں اوپن آواز کرن دیو، تہاڈا پیو ترسدا پیا ہے۔ ہاں جی بھائی، ہن بولو۔ ابو وی ٹھیک ہے؟ ہاں جی، ٹھیک ٹھاک، اللہ دا شکر۔ اللہ دا احسان ہے، میں شیر پتر ٹھیک ہے۔ شکر اللہ پاک دا، تہاڈیاں دعاواں نال۔ کیسا ٹائم پیا نبھدا؟ بڑا سوہنا، الحمدللہ۔ اللہ مالک تینوں سکھ دیوے تے اللہ تینوں رنگ لائی رکھے۔ اج تیرا پیو جیہڑا نا بڑا چمکیا شمکیا ودا ہے تے نالے بکرے دا گوشت لے کے آیا تے آہندا پیا مینوں بنا دے۔ اج میرا دل آہیا من شیر پتر ہوندا، رل کے بہہ کے کھاویا۔ فوٹو سینڈ کریا چا بنیا ہویا۔ چلو ٹھیک ہے۔ اچھا بالا، تیرے نال گل کرنی آہی میں۔ او اپنی ماسی نہیں؟ ہاں۔ اوہ جیہڑے گھر وچ رہندے پئے ہن۔ ہاں۔ او بھوئیں نکلی ہے سرکار دی، تے انہاں وارننگ دتی ہے انہاں نوں 2 دن دی، بھئی 2 دناں بعد تسی ایہہ گھر خالی کر چھڈنا ہے۔ اچھا۔ جیہڑی کا شے نے اپنی چا کے تے تتر ہووو۔ تے او آئی آ میرے کول۔ میں تے آکھیا شاید ویسے مینوں ملن آئی ہے، لیکن میں جس ٹائم اوندے منہ ول ویکھیا نا، او کافی پریشان آ۔ ہن میں اوندے کولوں پچھیا تے اس مینوں دسیا۔ تے میں مڑ حامی اک بھری ہے، میں اونوں آکھیا بھئی تسی پریشان نہ ہووو، بھئی جیہڑا ہے نا تسی ساڈے گھر وچ آ کے رہندے رویا ہے، اسی اپنا گھر واپس کردے ودے آں۔ بھئی بھائی آکھیا بھئی او وی واپس ہو جاسی، تے نالے میں وی دسیا بھئی ادھواڑا اسی جیہڑا ویچیا، ہاں۔ او وی واپس لے لیا ہے۔ ہاں۔ تے ہن تہاڈی ہن رولا کی ہے؟ بھائی، میں ای او آہندی پئی آں بھئی ماسی ساڈی دی آکڑ دا تینوں پتہ ہے۔ نہیں، آکڑ دا ٹھیک ہو جاسی، تسی جاؤ۔ اس کوئی نہیں مننا، تے باقی ایہہ ہے کہ میں تے ابو جاندے آئے تے تسی جاؤ نا، میری گل تو سنو۔ تسی جاؤ تے میں وی گل کرساں انہاں دے نال، میری گل چ کروایا میں۔ اوئے، اجے تائیں ہن ہور ہی نک تے ساڈے تے مارنی ہن کہ نویں نام شیر پتر کیتی کرنا۔ کملے پنا ساری زندگی تہاڈا ہی ہو رہیا۔ تسی مینوں ایہہ دسو، میرا پیو، جویں انہاں کیتا، اسی وی اوویں ہو جاویے تے مڑ انہاں دے تے ساڈے کیہڑا فرق؟ نہیں، میرا بچہ، جویں او ساڈے نال کیتا۔ تاں سنو، ایہہ سب توں وڈا انتقام ہے۔ کل انہاں ساڈے نک تے ماری آ، اج اسی انہاں نوں بہن دی جاہ دیندے پئے آں، سر لکاون دی جاہ دیندے پئے آں۔ ایہہ سب توں وڈا انتقام ہے۔ او ساری زندگی ساڈے اگوں سر پٹ کے گل نہ کر سکن گے۔ چلو اچھا بالا، تسی پریشان نہ ہوو، پردیس وچ ہو تے بالکل we tension نہیں لینی۔ تے میں تے ابو جاندے آں تے جیہڑا نا میں تہانوں انشاءاللہ جلدی سرپرائز دینا ہے اک۔ تے تسی ایہہ جاؤ، فکر نہ کرو، پریشانی نہ کرو، انہاں لایا ہو، اللہ پاک سان دیندا پیا ہے۔ کی پتہ انہاں دے وسیلے نال سانوں ہور اللہ پاک زیادہ رزق دیسی۔ تے بھلا اے دسو، سرپرائز کیہڑی شے دا؟ او مڑ میں دساں گا، ایں نہیں دسنا مو سرپرائز۔ اچھا، ٹھیک ہے، ابو تے میں جاندے آں تے اسی انہاں نال گل کردے آں، تسی اپنا خیال رکھیا ہے۔ اوکے ہو گیا۔ اللہ حافظ بھائی، اللہ حافظ۔ تے اے مینوں دس۔ ابو، ہن اونوں اوتھے ٹینشن دینی ضروری آ؟ ضروری ہے، میں کیہڑے نک نال انہاں دے بوہے تے جاں؟ ساری زندگی تساں جاون نال کجھ وی نہیں ہوندا۔ جیہو جیہا انہاں دا ظرف ہے، ساڈی ماسی ساڈی دا، اونجے اسی اپنا بنا لویے تے اچھی گل نہیں ہوندی۔ ساری زندگی تساں بھین بھرا اپنی منائی، اپنی ہی منائی ہے۔ بھائی ساڈے دوواں واسطے گیا ہے نا، اتنی محنت کردا پیا ہے، دن رات اس ہک کیتی ہوئی ہے۔ تے ہن اوندی وی تاں کوئی سانوں مننی چاہیدی ہے نا۔ چل میری دھی، جی تو آکھنا۔ آ جا، اللہ خیر کر۔ گل سنو، ہن نا کسے قسم دی کوئی وی گل نہ کریں، تیری مہربانی، نہ ماسی نال تے نہ ہی ثنا نال۔ میری دھی، جیہڑیاں ہو گئیاں ہوئی، تو اٹھ گھوڑا نہیں اپنا، میں نہیں کریندا گل کائی۔ مثال اک ہے نا، ہاں۔ کتیا تیرا منہ نہ سہی، تیرے سائیاں دا سہی۔ سانوں امی دا منہ۔ میں میری دھی چپ آں، تو آپ ہی گل کرنی۔ ثنا، نی ثنا۔ ابا، دوواں کمریاں دے بوہے بند ہن۔ اچھا، اے گھر کا؟ مینوں تاں شک پوندا ہے بھئی، وگ نہ گئے ہوون گھر چھڈ کے۔ اے وی کوئی نہیں پتہ۔ کیونکہ انہاں تاں 2 دن دی وارننگ دتی ہوئی آ تے اج تاں چوتھا دن ہے۔ تسلی کائی نہیں کیتی بھئی، او اس پچھیا کوئی نہیں بھئی کدوں جاونا۔ ابو، اس دن او آہندی پئی آ بھئی 2 دن آہندے نے، اج تاں چوتھا پنجواں دن ہو گیا۔ تے میری گل سن، ہن انہاں دا اسی کیویں پتہ لواویے، کدوں پتہ لواویے، کس کول پچھیے؟ آ گواڈی کہیں نہیں ودے، نہیں تاں بندہ انہاں کول پچھ لوے آ۔ میری دھی، پچھنا تے چاہیدا، جا مشے ناراض ہو جاسے، اس جواک کے بھی انہاں دا پتہ کریا تے انہاں نے گھر لے آیا۔ میرا سوہنا پیو، شکر ہے توں جیہڑا ہے اپنے پتر دی گل تے لگ کے آ گیا میرے نال۔ چلو انج کردے ہیں بھئی، کوئی بندہ، اس توں پچھدے آں۔ او دیکھی دے ابو، پتہ ہونا اس بندے نوں۔ تسی ہلا پریشان نہ ہو، پتہ کروا لیندے آں، تسی آؤ۔ اج تاں اجڑیا اجڑیا گھر لگدا پیا، اللہ معاف کرے۔ کی حال ہے احمد شیر پتر؟ میرا بچہ، اللہ پاک دا احسان ہے، تے تیری اکھ تے اسی پیو دھی رل کے گئے آں۔ تے جیلے گئے آں، انہاں دے جندرے وگے پئے ہن، او کدے اچالا کر گئے۔ ہن اے میرا پتر پتہ نہیں کدے وگ گئے تے ساتھ نہ رہن جوویں بھئی متاں کوئی نہ گئے اس دن جس واسطے اپنے کولوں ٹھوکی کرے۔ ہاں۔ گواڈیاں توں پچھیا، انہاں آکھیا سانوں کوئی نہیں پتہ۔ اچھا ٹھیک ہے، تسی پریشان نہ ہو، میں لا لینا کسے کوں، میں لا لینا۔ ٹھیک ہے میرے پت، طبیعت صاف ٹھیک ٹھاک ہے؟ تے میرا پت کسے دوارا او دوا جیہڑا او منہ جے وچ کھیندے نے، او وی کسے دوارے وچ وکھاویں آ مینوں۔ اچھا، او شامی کولوں ویڈیو کال۔ ہاں، او آئی لازم مینوں وکھائیں اپنا چہرہ بھئی کس طرح دے حالات ہن، بگا ہویا ہویا کہ کالا ہویا ہویا ہے۔ ہاں، او اج فوٹو جیا گھلیں میرے ال میرا بچہ۔ اللہ پاک سے۔ چلو ٹھیک ہے میرا بچہ۔ اللہ پاک زندگی کرے سو۔ چھور جیہڑا نا بلارے چ مینوں معلوم ہو گیا، اتاں آئی چڑھ گیا۔ مالک خالق، رتا بہ جے کہ اوہے ہی آ گیا، اوہے جاگاں تے اوہے گھر۔ واہ واہ، احمد شیر تیری زندگی ہووے تے کل ملک دے بچے نال جی میں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ او میں صدقے جاواں انہاں راہواں توں۔ میں فون کر کے تہانوں کی آکھیا؟ او تیری خیر ہوئے۔ اولا ناں تاں سد دو، میں کی آکھیا؟ او سرپرائز ہے جیہڑا آندا پیا، مینوں وی مل لا، میں وی تیری بھین ہاں۔ نہیں، ابے توں پچھن دے، او کی میں آکھیا؟ تو مینوں آکھیا ہے میں انشاءاللہ ماحول تبدیل ہو، سرپرائز جیا کر کے۔ ہاں، سرپرائز۔ میرا بچہ کی کرے، مینوں گلاں نہیں۔ ایڈیا۔ والا، تے توں تاں سال بعد آنا، تے حالے تینوں 6 مہینے سارے ہون تے توں آ گیا۔ چھٹی دی گئی ہے، جیہڑا ہے نا میرا کفیل بہت چنگا ہے، اللہ اونوں زندگی کرے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ او میں مراں، ہن تاں کیڈا سوہنا بوٹ پائی ودا۔ ابو ماشاءاللہ وی کریندی ہے۔ ماشاءاللہ، اللہ زندگی کرے۔ اک آئے تے ناپ کے نسل سوار کرا چھڈے۔ الحمدللہ، الحمدللہ۔ جا نادیہ، جا، میری دھی، او چاہ بھرا واسطے پکائے نا۔ میں پکیندی چاہ پی شی لینا، کر لینا۔ ہن نا پتہ کی کرنا؟ سب توں پہلے۔ اے ہن پرفیوم کتھوں لے آئی؟ اے پرفیوم دبئی چ لیا۔ پرفیوم ہوندا ہے۔ اچھا، میری گل سنو۔ انج ہے بھئی ہن اس گھر دے وچ نہ رہن، او بالکل وارث نہیں ہے۔ بندے آکھنا بھئی پتر باہرلے ملک ہوندا ہے، سو تے انہاں کھڈاں چ وڑیا بیٹھا ہے۔ یا ایہہ ڈھاہ کے ایتھے ہی پکا تے سوہنا گھر بناؤ، تے یا مڑ میں ہور دکی دو جا جیہڑی نا۔ میرا پتر، ساڈی ایہہ پہچان ہے، ایتھاں ایتھاں پھساں ہے، ایہہ پہچان اپنی نہ بندہ بھلاوے۔ پہچان۔ تے بالا مڑ اگے واپس کیوں کیتا ای؟ تے دوآ ماسی دا۔ آ لے جا بھرا، اوکھا اوکھا ایتھے رکھ۔ او اگے تھک کے آیا۔ ماسی دی کوئی سر لگی ہے؟ کوئی نہیں بھائی، سر لگی۔ اسی تاں بہوں ڈھونڈیا تے سنن وچ آندا پیا کہ او جیہڑا دوآ میں کر لینا پتہ، پتہ کر لینا میں۔ میں چھوہر دے ذمے لایا ہویا۔ میرے پتر کی، میرا پتر جی فوٹو میں وکھاونے نہیں، نور جہاں دے۔ ہیلو۔ السلام علیکم بھائی۔ وعلیکم السلام۔ بھائی، بڑی لمی زندگی تیری، میں تینوں کال ہی کروں آم۔ میری لمی زندگی ہے تے تیری وی بڑی لمی زندگی ہے۔ اچھا۔ تے میں آ گیا الحمدللہ واپس۔ اچھا، واہ واہ۔ جی ہاں، ہن ہی پہنچیا۔ تے گل سنو، او ماسی میں تہاڈے ذمے لائی ہوئی آ۔ ہاں بھائی، میں اوہ گل کروں آم، ساڈے تھیں دے جیہڑے چوہدری ہن نا، انہاں کول تقریباً ہن تیسرے چوتھے مہینے دی اک مائی ہے تے نال انہاں دے وی اک لڑکی ہے۔ اچھا۔ او وی تھائیں کم تے ہوندے نے۔ کلے دوویں ماں دھی؟ ہاں ہاں، دوویں ماں دھی ہن تے انہاں دا گوہا کوڑا، گھر دا کم نکا موٹا سارا او کنج کے کریندی۔ میں نا، اسی اگاں آمدے پئے آں، گل سن۔ جی ہاں۔ تے سانوں او توں وکھا چا، جے اوہے ہوئے تے میں آپے ٹکے۔ ہاں، چلو آ جاؤ، ویکھ لو، کیونکہ مینوں وی پہچان بھلا کوئی نہیں ہے۔ تے تسی، ٹھیک ہو گیا۔ ہاں جی، تسی آپ آ کے مل لو۔ ٹھیک ہو گیا۔ کی بنیا؟ ماسی دا پتہ لگ گیا، میرے خیال وچ نا اوہے ہی ہن، جویں سنا لیندا پیا بھئی ایں طرح دھی ہے اس تے مڑ ماں دوویں اکٹھیاں اتے اک سردار کول رہندی پئیاں۔ او تسی ہن چلو، باقی گلاں بعد وچ۔ سب توں پہلے نا ابو نوں رہن دیو، اسی دوویں بہن بھرا۔ تسی آپ جاؤ میرا پتر، میرے منہ چوں ایویں بس غلط گلاں نکلدیاں، تسی آپ جاؤ۔ اچھا ٹھیک ہے، تسی نا بیگ اندر سنبھال کے رکھ لیو۔ ہاں۔ تے اسی مڑ دوویں بہن بھرا۔ چل ٹھیک۔ ٹائم نال نادیہ دی ہٹیوں گوشت آیا پھر رب تو مکر۔ اچھا ٹھیک ہے ابو۔ ہاں جی۔ پتر امی۔ ککے کوئی نوں گوئے۔ امی، کوئی ویکھ لے وچوں مڑ کوئی لبھ جاسن تھوڑے بالے۔ گلے نوں آ کی کرا ماردا۔ ثنا۔ احمد شیر، نادیہ، امی۔ توں احمد شیر نوں ویکھ کے ذری وی کوئی نوں چونکی؟ بھئی 22 سال بعد آنا تے 6 مہینے بعد واپس آ گیا۔ ماسی، ٹھیک ہو؟ ہاں۔ مگر کیوں کھلو گئے ہو؟ طبیعت شبیعت ٹھیک رہندی؟ ہاں، ٹھیک ہے احمد شیر، اللہ دا شکر ہے۔ کی حال چال ہے ماسی، ٹھیک ہو؟ ٹھیک ہے نادیہ۔ کیوں نظراں جھکیاں جھکیاں ماسی میرے دیاں؟ ایہہ تاں کدی نظراں جھکیاں ہی کدی نہ ہن کسے دے اگے۔ ہاں۔ ہمیشہ اتاں ہی رکھدے آ، بلکہ اگلا جیہڑا تہاڈے سامنے بیٹھا ہویا، اونوں آہندے آ کہ نظراں جھکا کے رکھ، تیری کی اوقات ہے کہ توں میرے سامنے کرے۔ احمد شیر، میں ٹھیک ہے، جدوں میرے تے وقت آئے، میں بہوں انک کردی رہی ہاں، آکڑ چ رہی ہاں۔ سوہنے خدا میری آکڑ توڑ چھڈی ہے۔ تے ہن میں تیرے سامنے کیویں نظراں اتاں کراں؟ کوئی مسئلہ نہیں، توں میری ہے ماں، توں میری ماسی ہے، سمجھ آئی ہے نا؟ ٹھیک ہے، تہانوں سمجھ نہ آئی، پر سانوں تاں اتنی سمجھ ہے نا۔ ایہہ رزق اللہ پاک دے واسطے، نہ کسے تیرے واسطے، نہ میرے واسطے۔ اج میرے کول ہے، کل تیرے کول آ، کل نوں تہاڈے کول آ جاسی، میرے کول نہ ہوسی۔ اس واسطے نا اللہ پاک آہندا ہے کہ جدوں تہانوں میں رزق دینا نا، تے میرے بندیاں دے کم آیا کرو، نہ کہ میرے بندیاں دی دل آزاری کیتی کرو۔ احمد شیر۔ کیونکہ ہر واری اللہ پاک دے کے ازمیندا ہے کہ ایہہ کی کردا ہے۔ تے مڑ ہر واری وی انسان اوندا نا شکرا ہووے، اوندے بندیاں دے کم نہ آوے، اوندے راہ تے لاوے نہ، تے مڑ اللہ بالکل اس بندے دے حالات تنگ کر دیندا ہے اور اونوں آہندا کہ ہن اس ازمائش دے وچ نا کسدا رہو توں دن راتی۔ احمد شیر، تیری گل ٹھیک ہے، مینوں معاف کر دے۔ نہیں ماسی، کی ہو گیا انہیں؟ تینوں بہت گلاں میری ماں، توں سانوں شرمندہ نہ کر۔ تے باقی توں ساڈی کل وی ماں ہے تے اج وی ماں ہے تے ہمیشہ رہنا ہے۔ بلکہ مینوں تاں جدوں ثنا جا کے دسیا، میں تاں ثنا نوں آکھیا بھئی ثنا، ساڈے گھر دے، ساڈے دل دے وی دروازے کھلے ہن۔ اسی تہانوں بہوں ڈھونڈیا ہے، لیکن تسی سانوں ملے کوئی نہ۔ مڑ بھائی کسے دے ذمے لایا ہویا بھئی میری ماسی تے میری مسیر دا کوئی پتہ لوا دیو۔ میرے نا کفیل جیہڑا اس مینوں دتی ہے چھٹی 15 دیہاں دی، تے میں صرف 15 دیہاں واسطے آیا۔ پچھ لا نادیہ توں، میں پانی دا گھٹ وی نہیں پیتا تے سدھا تہاڈے کول آ گیا۔ میرا پتر، کہندے نہیں، جیہڑا کوئی کرے نا، او بھردا وی ہے۔ میں تہاڈے نال کیتیاں، اج میں اوسے بھری بیٹھی ہاں۔ توں نا ساڈے سامنے ایں طرح نہ کھلو، ساڈی اوہو ہی ماسی بن کے تے اکھ اچ اکھ پا کے گل کر۔ باقی توں جو کیتا ہے، جویں کیتا ہے، سانوں اس نال کوئی غرض نہیں۔ توں پریشان نہ ہو، ساڈا گھر تیرا گھر، تے اسی تینوں اپنیاں پلکاں تے بہا کے بسائے۔ تے پتہ کی گل ہے، تیرے اچوں سانوں اپنی ماں دی شکل نظر آندی ہے، تے اسی تینوں اپنی ماں ہی مندے آں۔ تے اج توں بعد پریشان ہون دی کوئی ضرورت نہیں۔ انشاءاللہ تعالیٰ اسی وعدہ کردے آں دوویں بہن بھرا کہ اسی تہانوں سوہنا جیہا گھر وی پا دیساں۔ جتنی دیر تہاڈا گھر اسی نہیں پا سکدے، اتنی دیر تسی صرف منجی تے بہہ کے آرڈر چلانا ہے، نادیہ یہ کر دے، ایمن شیر وہ کر دے، بس۔ جاون توں پہلے پہلے تیرے گھر دا بندوبست میں کر کے جاساں انشاءاللہ۔ لیکن ایمن شیر، کسے وقت وچ میں بہت آکڑ وچ ہم، میں آہندی ہم بھئی ایمن شیر نوں تے میں اپنی دھی دا رشتہ دینا کوئی نہیں، لیکن ہتھ بنھ کے آہنی پئی آں، ثنا دا رشتہ تینوں میں دینا۔ ثنا توں ودھ کے مینوں ہے ہی کوئی نہ۔ بے شک اس توں وی زیادہ زوال وچ میری ماں آ جاوے نا، تے اس نال میں ہمیشہ رابطہ رکھیا ہے۔ اور ایہا ہی وجہ ہے کہ جیہڑا میں تہاڈی واسطے اتنا کجھ سوچیا ہے، اون دی وجہ وی زیادہ ثنا، کیونکہ ثنا دل وچ مخلص ہو کے رہی ہے۔ تے سانوں وی مجبوری بن گئی ہے کہ نہیں، اگر ماسی غلط راہ تے چلی ہوئی تے ثنا تے سدھے راہ تے چلی ہوئی ہے نا۔ اے ایندی چنگیائی دی وجہ توں اے سارا کجھ اج ہویا ہے۔ تے انشاءاللہ ثنا میں توں علاوہ کدے کرنا؟ چلو، بھائی نوں 15 دناں دی چھٹی ہے، 15 دناں چ میں بھائی دا گتا ول چھڈدی آں ثنا نال، بات ختم، بھائی مڑ وگ جاسن۔ چلو ہن نا، چلو۔ اگلیاں گلاں تے مٹی پاؤ، اگلیاں گلاں ہوئیاں ہی کوئی نہیں سمجھو۔ چلو آؤ ہن گھر چلیے۔ چلو۔